بسم اللہ الرحمن الرحیم السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس اللہ خالق و مالک دی مبارک ذات واسطے جس رب العالمین نے اس پرفتن دور دے اندر فریضہ جمعہ ادا کرنے واسطے اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ دعا کرو اللہ میری تہاڈی حاضری قبول فرما لے۔ درود و سلام امام کائنات امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا لے۔ اللہ ذو الجلال والاکرام نے دین اسلام نو چند مخصوص عبادتاں دے اندر محدود نہیں کیتا، جس طرح اسی سمجھے ہے اگر کوئی نمازی ہے وہ سمجھتا ہے کہ میرے لیے نماز ہی کافی ہے، اگر کسی انسان نے حج کیتا ہے وہ سمجھتا ہے کہ میرے لیے حج ہی کافی ہے۔ کوئی آدمی نماز تہجد ادا کرتا ہے وہ سمجھتا ہے کہ میں بہت بڑا عمل کر چکے ہاں، میرے لیے یہی کافی ہے۔ ویسے بھی ساڈے معاشرے دے اندر دین من چاہیا جہا رہ گیا ہے، جنہ کو طبیعت من دیے دماغ تسلیم کر دے انہیں کو دین قبول کر لینے ہاں، اور جتھے دل کرے اللہ دے دین دے اہم ترین جز کیوں نہ ہون انہاں نو کنڈ کر دینے ہاں اور پرواہ بھی نہیں کرتے۔ آج جڑے صرف جمعے دے نمازی نے نا، ناراض نہ ہویا جے وہ سمجھتے ہیں کہ ہفتے بعد اسی یہی اللہ تے بڑا وڈا احسان چڑھائے ہونے ہیں کہ جمعہ پڑھے آنے ہیں۔ کئی بندے فجر دی نماز صرف ساری زندگی گزر گئی، فجر نہیں چھڈنی،
تے دوجیاں نمازاں دے قریب نہیں جانا، وہ سمجھتے ہیں کہ فجر ہی کافی ہے، اور میں پتہ نہیں کتنا بڑا پہاڑ نے کیاں نہ چکی پھرنا۔ میرے بھائی، اللہ دا دین مسجد دی چار دیواری دا صرف نام نہیں، بڑی توجہ دے نال اج دی گفتگو تانوں سننی پینی ہے تاں سمجھ آئے گی۔ اور اج دا جمعہ میں سمجھنا کہ بڑا ہی اہم ہے، بڑا ہی ضروری ہے۔ جتنا جمعے دا واعظ اور بیان ضروری ہے، اونی تہاڈی توجہ بھی ضروری ہونی چاہیے۔ دین مسجد دی چار دیواری دا نام نہیں، کوئی شک نہیں جمعہ بہت بڑی عبادت ہے، کوئی شک نہیں نماز بہت بڑی عبادت ہے، مسجد وچ قرآن بیٹھ کے پڑھنا بہت بڑی عبادت ہے، استغفار کرنا، ذکر کرنا، اللہ دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگنا بہت بڑیاں عبادات نے، کوئی شک نہیں۔ مگر سونیا تیرے دین دا کوئی 21% اے مسجد دی چار دیواری اندر دین ہے، اور تیرے دین دا 80% حصہ تیری برادری اندر، تیرے پڑوس اندر، تیرے دوستاں اندر، تیرے محلے اندر، تیرے علاقے اندر، تیرے بازار اور عزیز و اقربار پڑوس اندر ہے۔ تینو مسجد دی چار دیواری والے عمل دی فکر ہے، مینو اور تانو مسجد تو باہر والے اعمال دی کوئی فکر نہیں، الا ما شاء اللہ، الا ما رحم ربی۔ تیرے غریب پڑوسی، غریب رشتہ دار بھی اللہ پاک نے انہاں دے اندر بھی بہت سارا تیرے دین دا حصہ رکھیا ہے۔ کدھرے رب نے پڑوسیاں دے حقوق بنائے نے، کدھرے رب نے رشتہ داراں دے حقوق بنائے نے، اور میاں کدھرے رب نے یتیماں دے حقوق بنائے نے، کدھرے رب نے ماڑے غریب تے مسکین بندیاں دے، لاچار تے دکھی بندیاں دے حقوق بنائے نے۔ اج تینوں نماز تے جمعے دی تے فکر ہے، مگر مینوں اور تانوں اگر کسی چیز دی فکر نہیں آندی تے اس معاشرے دی، غریب دی، اس معاشرے اندر اپنے پڑوس اور رشتہ دار اور جماعت اندر، حلقہ احباب اندر، اہل اسلام اہل ایمان اندر اگر کسی چیز تے بہت گھٹ توجہ ہے، او غریب دی توجہ، او ماڑے اور مسکین آدمی ہے کہ جس دا اللہ پاک نے بڑا شان بنایا، اور مینوں تانوں پرواہ ہی کوئی نہیں۔ توجہ نال گل سنیے جے، مالدارو تسی بھی سن لو، غریبو تسی بھی سن لو۔ اللہ پاک نے مالداراں نو مال دے کے انہاں دی آزمائش کرنی ہے، اور غریباں نو غریب بنا کے انہاں دی غربت وچ اللہ نے آزمائش کرنی ہے۔ تیرا مال رب نے عیاشی لئی نہیں، تیرے مال نو رب نے تیری زندگی دی آزادی لئی نہیں تینوں دیتا۔ اے کاروبار، اے دکاناں، اے زمیناں، اے جائیداداں، اے بینک بیلنس، اے نوکریاں، اے پیسہ روپیہ، اللہ پاک نے ٹھیک ہے تو دنیا دا فائدہ لے سکنا ہے، مگر اللہ نے تیرے مال دے اندر تیری آزمائش رکھی ہے کہ تو مالدار ہو کے اپنے مال دی زکات کنے کو دینا ہے، اپنے مال وچوں یتیماں تے خرچ کنے کو کرنا ہے، اپنے مال وچوں غریباں دا فکر کنے کو کرنا ہے، دکھی تے لاچار بندیاں دا ساتھی کنے کو بننا ہے،
اور میرے غریب بھائیو، اللہ نے غربتاں دے کے میری تواڈی ازمائش کرنی ہے۔ رب ویکھنا چاہتا ہے میرا بندہ صبر کردا ہے یا میرا بندہ ڈاکے ماردا ہے تے چوریاں کردا ہے تے سود لیندا ہے۔ بڑی توجہ دے نال اج دیاں گلاں دل تے لکھ کے لے کے جایا جے۔ اے میرے مالدار بھائیو، اپنے معاشرے اندر غریب دا فکر کرو۔ اور دیکھیا جے کدے میرے تواڈے معاشرے اندر کوئی پڑوس اندر، کوئی برادری اندر، کوئی جماعت اندر کوئی ایسا انسان نہ ہوئے جڑا رات نو روندیاں تے بھکھیاں سو جاتا ہے۔ اور ویکھی کسے دے بچے رات نو بھکھے نہ سوندے ہون۔ اے چند دن پہلے ایک ویڈیو وائرل ہوئی ہے، فیس بکیو، موبائل دے بیلیو، سوشل میڈیا ویکھ رہے ہو۔ ایک بندے نے اپنے بچیاں نو بھی قتل کر دیتا ہے، بیوی بھی قتل کر دیتی، آپ بھی پھانسی لے لئی تے لال تھلے خط لکھ کے نا رکا لکھ کے تے رکھ دیتا ہے۔ رکے تے لکھے ہے کنے دنوں تو کھانا نہیں ملیا۔ میں لوگاں نو اپیلاں بھی کیتیاں نے، میں لوگاں نے بھی کہا تے میرے گھر کوئی شے نہیں، انہاں بچیاں دی بھوک برداشت نہیں سی ہوندی، اس وجہ تو انہاں بچیاں نے بھی میں مار دیتا ہے تے اج میں بھی اپنے آپ نو مار کے اللہ دے دربار وچ پیش ہو گیا۔ تے میرے نبی نے فرمایا مومن نہیں ہو سکتا جندہ پڑوسی بھکھا سو جائے اور رات نو رج کے کھائے۔ کدے اپنے معاشرے چیک کریے، کدے دیکھیے کہ غریب آدمی ہے کنے دنوں تو اندے چہرے تے ہاسا نہیں آیا۔ آیا چہرہ دس دے کدے کسے ماڑے دا لباس ویکھ جنوں پہنے نو کئی دن گزر گئے نے، جنوں کدے تو ویکھیا نہیں کو ہور کپڑے اندر۔ میں بڑی باری گل سنائی تانوں بھی سنا دینا۔ میرا ایک مقتدی پیچھے ایک مسجد اندر انہیں کنے دنوں تو ایک گرمی جی اج کل گرمی ہے نا، ایویں گرمی دے انہیں موٹا قمیض بڑا بھارا کپڑا پہنے جڑا سردیاں وچ کوئی پا سکے، شدید سردی اندر۔ تے میں پوچھیا بابا جی کی گل ہے؟ گرمیاں دے اندر اینا موٹا کپڑا، اینا بھارا لباس تے کئی دنوں تو اکو اے سوٹ، اکو قمیض، اکو طرح دا اے سوٹ، وجہ کی ہے؟ تے بابا مسکرا کے کہندا ہے مولانا میرے کول ہے ہی کوئی، اے تو لینا، اے پا لینا۔ اے ویکھی کوئی تیرے محلے دے اندر، میں ننکانے جمعہ پڑھاندا سا، موٹر وے کراس کر کے سٹاپ آندا ہے کہ بیر والا اتھے ایک بڈھی اماں بیٹھی، ضعیف العمر، نظر بھی نہیں آتا، کو 80-90 سال تو بھی شاید زیادہ ہی نہ عمر، کو 100 سال دے قریب۔ میں موٹر سائیکل روکیا تے میں اما جی دے کول رکے نا، تے میرے کولوں پیسے پکڑ کے کہندی پتر کتھے جانا ہی؟ میں کہا اما جی ننکانے۔ آندی وے پترا میرے تے مہربانی کرو اگلے سٹاپ تکر مینوں ہی لے جاؤ، تے میری بیٹی دا گھر ہے، میں اوتھے جانا۔ میں اما جی نو چکیا نال بٹھا لے، اما جی میرے پیچھے بیٹھیاں نے تے مینوں کہندے نے پترا تیری ماں زندہ ہے؟ میں کہا جی اما جی الحمدللہ میری ماں زندہ ہے۔ تے اما میرے کمر تے موڈیاں تے ہاتھ لا کے آندی پترا تو ماں نو کپڑے بھی لے کے دیندا ہونا ہے، تو ماں نو جُتی بھی لے کے دیندا ہونا ہے،
تو ماں دے گرمی سردی دے کپڑیاں دا بھی فکر کردا ہونا ہے۔ میں کہا اماں جی الحمدللہ الحمدللہ، تے آندی جے میرا بھی کو پتر ہوندا تے مینوں بھی لے کے دیندا، اج میں سڑکاں تے نہ رلدی۔ میرے پترا مینوں بھی ماں سمجھ کے ایک جوڑا کپڑیاں دا لے دے، میری جتی ویکھ پان دے قابل نہیں، مینوں ماں سمجھ کے ہی ایک جتی دا جوڑا لے دے۔ پشاور اندر نہ ایک واقعہ پیش آیا، بڑھی اماں پردے دار، اصل پردہ ہویا ٹوپی والا برقع پٹھان لوگ اج بھی پہن۔ میری اماواں بھੈਣਾਂ بیٹیاں ناراض نہ ہون، اصل برقع تے ہے ہی ہوئے نا، اے ہن تا فیشنی کم زیادہ ہے الا ماشاءاللہ۔ بڑھا بابا اینکر ایک چینل دا پہنچے، بابا جی تہاڈا پتہ لگیا 7 دن تو تہاڈے گھر روٹی نہیں پکی، تے کول بی بی اینا روئی پردے وچ، اینا روئی۔ اینکر آندا نہیں اماں تو رونی ہے، کوئی گل بھی دس۔ اماں کہندی پترا ساڈی غربت عالم میں میری ایک بیٹی بھوک تو تڑپدیاں فوت ہو گئی ہے۔ تیرے معاشرے اندر، تیری برادری اندر، تیری جماعت اندر، تیرے محلے اندر جے کوئی بھوکا مر گیا، دس رب دے سامنے عدالت لگے گی تے تو جواب کی دیں گا؟ تیرا کو غریب بھائی، کوئی غریب رشتہ دار جڑا عید والے دن بھی نویں کپڑے نہیں پا سکتا، میرے تیرے گرمیاں تے سردیاں دے جوڑے الگ الگ نے، دس اللہ دے دربار وچ انہیں شکایت کر دیتی حاجیہ نمازیہ وہابیہ، تیرا کی بنے گا؟ تے رب نے اور غریب بندیاں دا مقام بڑا بنایا جے، اینا غریب نو قرآن نے مسکین کیا ہے، بولو کی کیا ہے؟ مسکین۔ تے مسکین کنوں کہندے نے؟ قرآن نے 2 لفظ بڑے زیادہ قرآن نے بیان کیتے نے، ایک یتیم تے ایک بول دے نہیں جے مسکین۔ قرآن پاک دے اندر 23 دفعہ رب نے یتیم دا ذکر کیتا ہے تے مسکین دا رب نے 24 دفعہ ذکر کیتا ہے، 24 دفعہ رب نے مسکین دا ذکر کیتا ہے۔ حبیب بابا دیو دور دراز تو آئے اللہ دے مہمانوں گل سنیا دے، اے گل سمجھ آئی نا تے میرا سارا عنوان سمجھ آنا ہے۔ مسکین کہندے کنوں نے؟ مسکین کہندے کنوں نے؟ مسکین ایسے بندے نو کہندے نے اور جڑا حلال کماندا ہے، تندرست ہے، صحت مند ہے، جوان ہے، اج والے بھی ہٹا کھٹا ہے، تندرست ہے، صحت مند ہے، جوان ہے، تے حلال کما کے اپنی ضرورتاں پوریاں نہیں کر سکتا، حلال کما کے کرائیں تو جان چھڑا کے اپنا مکان نہیں لے سکتا، حلال کما کے عید والے دن بھی بچیاں نو نویں کپڑے نہیں پہنا سکتا، حلال کما کے میاں اپنے بچیاں نو ایک دن بھی وہ بریانی نہیں کھوا سکتا، ایک دن بھی وہ گوشت نہیں کھوا سکتا، حلال کماندا ہے، اللہ دیاں بغاوتاں نہیں کرتا، 2 نمبریاں نہیں کرتا، ملاوٹاں نہیں کرتا، دھوکھا نہیں کرتا، ظلم نہیں کرتا، اللہ
تو ڈردے آیا اے تندرست نوجوان حلال کمان لے حلال وچ ماں پیاں دا علاج نہیں کروا سکدا حلال دیاں کمائیاں اپنے بچیاں دی تعلیم دا سلسلہ نہیں چلا سکدا حلال دیاں کمائیاں دے اندر اپنے بچیاں دا 3 ٹائم دا کھانا بھی اچھے انداز وچ نہیں چلا سکدا ایسے بزرگ نو ایسے غریب نو ایسے نوجوان نو مسکین کیا جاندا ہے اج دے معاشرے چ میں کھلے الفاظ وچ کہوں انج کہاں جڑا کرایہ تے رہ کے کوئی 10,000 کرایہ دیندا ہے بل سمیت اگر وہ 30-40 ہزار بھی کماندا ہے تے مینوں ایک دن ہفتے وچ گوشت پکا کے وکھاوے او اپنے بچیاں نو یا اپنے لباس تے اپنی مرضی نال اپنے تن تے لباس نہیں جے خرید سکدا تو تے مالدار ہے نا کسے غریب جندی 30-40 ہزار جندی تنخواہ ہے اونے کول کیلکولیٹر لے کے بہ کے حساب کر جندہ مہینہ 20 دن بعد 30-40 مک جاندا ہے تے پھر وہ اندر بہ کے یا روندا ہے یا لوگاں کولوں قرضہ لے کے اپنے گھر دا نظام چلاوندا میں بڑے بڑے ایسے نوجواناں نو جاننا عجیب گل ہے میں کئی ایسے نوجوان عالماں نو جاننا جنہاں دے وظیفے تھوڑے نے اور انہاں دے گھراں دے نظام بڑے اوکھے چلدے نے ایسے بندے نو قرآن کہندا ہے مسکین مسکین اے غریب قرآن نے مسکین دا لفظ بولے ہے اور مسکین ہونا کوئی عیب نہیں رب والو ازمائش اے دنیا اندر تنگی دے وے کوئی مسکین غریب بیٹھا ہے نمازی ہے حلال کماندا ہے ذکر فکر والا ہے اللہ تو ڈرن والا ہے اونے نال میری گل اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں اوے کافر مشرک ظالم فاسق تے کردے نہیں عیش بہارا اے رب دی مرضی کہ کئیاں نو رب اتنا دے تے بس بس کرن زبانوں کئیاں نو رب کچھ نہیں دیندائی تے ایویں جان جہانو مشکینی عیب نہیں دے بلکہ جگہ دے پیر دعا کرتے سن اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین اللہ میں تیرا پیغمبری دعا کرنا اللہ میں نو مسکینہ وچ رکھی اللہ میں نو دنیا تو لے جائیں تے مسکینی حالت دے اندر کل قیامت نو میرا انجام بھی کری تے غریباں دے اندر میرا ماڑے انجام کر دئی اور اللہ دی قسم ہے میرے پیغمبر نے زندگی بھی غریبی والی گزاری ہے میرے پیغمبر دی اولاد نے بھی ویلے غربتاں دے اندر ہی گزارے لے فاقیاں دے اندر ہی گزارے لے اور میرے نبی نے اپنے یاران بھی پیغام دیتا ہے حضرت ابو ذر فرماندے نے جگاں دے پیر تے رب دے حبیب نے مینوں 7 چیزاں دی وصیت کیتی ہے آمنہ دے لال نے مینوں 7 چیزاں دا حکم دیتا ہے انہاں 7 چیزاں جو آمنہ دے لال نے جڑا مینوں پہلا حکم دیتا ہے او یہ درویش دا عنوان دے اج دا حضرت ابو ذر فرماندے نے جڑا پہلا حکم آمنہ دے لال نے مینوں دیتا ہے او کی ہے آقا فرماندے نے بے حب المساکین
اے ابو ذر پیاریا مسکیناں نال پیار کریا دے، اے غریباں نال پیار کریا دے، ماڑیاں نال محبتاں کریا دے۔ حبیبہ بادیو اج میرا تہاڈا رویہ کی ہے؟ ساڈیاں تے غریباں نال یاریاں ہی نہیں نے، غریباں نال ایڈ کر کے سلام لینے آ، انگلاں رلدیاں نے، پورا مصافہ بھی نہیں کر دے۔ اور جڑا غریب تیرے سینے لگن نو ترسدا ہے، جڑا غریب تیرے نال چد نال مصافہ لین نو ترسدا ہے، اور تیریاں انگلاں رلدیاں نے، تو انہوں سینے نال لان نو تیار نہیں ہے۔ ماڑا تے تیرا بیلی کوئی نہیں، غریب تے تیرا یاری کوئی نہیں۔ تو گڈی والا ہے، تیرے بیلی بھی گڈی والے نے، تو تاجر ہے، تیرے بیلی بھی تاجر نے، تو افسر ہے، تیرے بیلی بھی افسر نے، غریب تیرا بیلی کوئی نہیں۔ جدو تو غریباں نو بیلی بنانا نہیں ہے، اور تینوں کیویں پتہ لگے غریب دیاں غربتاں کی نے، تینوں کیویں پتہ لگے ماڑیاں دے پریشانیاں کی نے۔ ہر غریب سائل نہیں جے ہوندا، ہر ماڑا بندہ چوڑیاں نہیں پھیلاندا جے، اور کئی دکھی تے غریب اپنے دکھاں نو سینے وچ لے کے پھردے دے، اپنے بدن وچ چھپا کے پھردے نے۔ اے میاں جدوں انہاں کولوں اولاد پیسے منگ دیے، بچے ویکھدے نے بازاراں دے اندر رنگ برنگے کپڑے تے نعمتاں، اوے بچے آپس میں گلاں کردے نے، آج میں نے پیزا کھایا ہے، آج میرا پاپا مجھے ادھر سیر کے لیے لے کے گیا ہے، آج ہم نے وہاں جا کے ڈنر کیا ہے، آج ہم نے وہاں جا کے لنچ کیا ہے۔ اوے غریباں دے بچیاں دے بھی دل نے، غریباں دے بچیاں دے بھی جذبات نے، تے بچیاں نو کی پتہ ہوندا ہے کہ ساڈے ماں پیاں کول ہے کہ نہیں ہے۔ جدو غریب دے بچے، اوے جدو ماڑے دے بچے آ کے ماں پیاں کولوں منگدے نے، تے ماں پیاں دیاں جدو جیباں اجازت نہیں دیندیاں، اللہ دی قسم غریب نو ادو موت نہیں آندی، ورنہ دنیا دی ہر تکلیف ہوندی جے۔ اوے ادو غریب نو ایک موت نہیں آندی۔ غریب نو بیلی بنائے دیو تینو کہ تو اپنی بلا پر یاری وچ لے آ کے انہوں دکھ پوچھے گا دیو دسے گا، تے جس سونے دا کلمہ پڑے آئی، اور میرے پیغمبر دے کدے پیارے تے گئے، اے تیرے ممبر تے میں حضرت زید بیان کر چکیا، یار میں نو اپنے ضمیر نو پوچھ کے دس، اپنے اندر دے مولوی نو پوچھ کے دس، زید کتنا وڈا تاجر ہے، زید جائیداداں دا مالک ہے یا مربیاں دا مالک ہے یا مارکیٹاں دا مالک ہے، یا زید کو بہت بڑا افسر ہے، اور نہیں منڈیاں چ وکدیاں وکاندا ہے زید، تے ساری زندگی پھر گزری ہے تے آمنہ تے لال نال گزری ہے۔ حضرت علی دی روایت سنائی سی نا، آپ نے فرمایا، حضرت زید فرمایا زید تو تے میرا بیلی ہے۔ حضرت بلال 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 تے بڑا سنے ہیں تو، اور بھی تیرا ذوق کہ میں نو ایتھے آ کے کئی بیلیاں نے کہ ایک باری بلال بھی سنانا دے۔ اے سونے اب بلال کون خاندانی غلام ہے، بلال کون ہے؟ اور مکے والے دیاں مارا کھان والا بلال، مکے والے جنوں اے مکے دے بازاراں وچ پتھراں تے گھسیٹ دے پھردے نے، غلام بلال جدو کلمہ پڑھے پھر بلال دیاں زندگیاں گزریاں نے تے آمنہ دے لال دے نال گزریاں نے۔ تو وہابیہ مولویہ حاجیہ نمازیہ سجے کھبے چیک کر کہ تیرا کو غریب بھی بیلی ہے۔ میرے مرشد پاک نے فرمایا بدترین و ولیمے دی دعوت ہے، بدترین و ولیمہ ہے اور بدترین و دعوت ہے، جتھے عمراء نو بلایا گیا ہے اتھے مسکین نو نہیں بلایا گیا، تے مسکین دا شان
قرآن پاک اندر اللہ پاک نے 24 مقام دے کنے سارے بولو 24 مقام قرآن دے مسکین دے ذکر نال سجے نے. اے میں جڑا مقام پڑھے سورۃ البقرہ ہے، اے سورت دے اندر ہی کنی واری مسکین دا ذکر آیا ہے. آ 2-3 مقام پڑھی ہے، فرمایا یسالونک ماذا ينفقون. صحابہ گئے سنیا غربتاں دے ویلے مک گئے، مدینے آ گئے، تجارتاں کیتیاں نے، کاروبار کیتا، ہن مال آ گیا ہے، دسو خرچ کتھے کرنا ہے؟ واہ صحابہ تھوڑے ایمان تو قربان جاواں. ایتھے اپیل کر دئیے نا، چندہ منگیے تے کئی منہ شریف بنا لیندے نے، مولویاں نو پنن تو علاوہ منگن تو علاوہ کئی نہ رکھ دے نے، پھر مولویاں نے اور دھندا ہی کوئی نہیں. ایتھے ایمان ویکھ، تو مال لکاندا پھرنا ہے. ایتھے صحابہ دا ایمان ویکھ، آہ پا گئے نے، قرآن کہہ رہے نے یسالونک ماذا ينفقون. سونے محبوبہ مال خرچ کتھے کرنا ہے کوئی بڑا متقی صالح تاجر جڑا آیا ہے حضرت جی آپ چندہ ہے تو دسو کتھے کتھے لا دئیے. صحابہ ورگا ایمان بنانا ہے نا وہابیو. صحابہ مال کے پجاری نہیں تھے، وہ درم و دینار کے بندے نہیں تھے، وہ اللہ کے بندے تھے. ان کی جانیں بھی اللہ کے لیے تھی، ان کا مال بھی اللہ کے لیے تھا. اگر ہماری جانیں اللہ کے لیے ہوتی، ہم بے نماز نہ ہوتے، ہمارا مال اللہ کے لیے ہوتا، ہم کبھی زکوٰۃ اور صدقے کے چور نہ بنتے. میں شروع تو عرض کیتی اسی دین من چایا جیا لے لیا. جمعہ کو پڑھدے والا میں دین دا بڑا بڑا ٹھیکیدار بن گیا. کو 2 دن تہجد پڑھ لوے او تے میاں باہر نکل کے ویندا ہے بھی ہن میرے تے وہی کیوں نہیں آندی، ولی تے میں بن گیا. اے ساڈا مزاج ہے، شریعت دا مزاج ہو رہے. حبیب آبادی و درویش جگہ جگہ تے ہوکے لاندا پھردا ہے. اے خدا را اپنے مزاج بدلو. کیا موت پر حق نہیں ہے؟ کیا قیامت پر حق نہیں ہے؟ اگر برحق من دے ہو پھر غفلت دی زندگی کیوں ہے؟ صحابہ آگے سونے محبوبہ مال کتے خرچ کرنا ہے. قرآن آ گیا فرمایا کل محبوبہ تھوڑے یار پوچھ رہے نے، اعلان کر دو ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتاما والمساکین. اور ہن میرے والے توجہ کر دے جایا جے، ٹائم اصل سچی بات ہے اجازت نہیں دیندا، مگر ہن نا تسی میری اکھ چکھ پا کے رہنا ہے. میں ہر آیت پڑھنی جن لفظ مسکین آئے گا. فرمایا محبوبہ اعلان کر دیو تہاڈا بہترین مال ہوئے جڑا مسکین تے لگ جانا ہے. رب دے قرآن دا ایک اور مقام پڑھو، اے سورہ بقرہ ہی ہے. اللہ پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے میرے محبوب اپنے امتیاں نو اعلان کر دیو اللہ پاک دے ہاں صرف نیکی نماز روزہ ہی نہیں ہے، مشرق مغرب والے منہ کرنا ہی نہیں ہے، بلکہ اللہ دے ہاں اور بھی بڑیاں نیکیاں نے. اونا نیکیاں جو جڑے عمل رب نو بڑے پیارے لگ دے نے او کیڑے نے؟ فرمایا وآت المال علی حبی علی حبی ذوی القربى والیتاما والمساکین. تہاڈا مال رب نو بڑا پیارا لگدا جے، اور جڑا برادریاں تے لگ جائے، اور جڑا یتیماں تے لگ جائے، تے جڑا غریب تے مسکین تے لگ جائے.
اللہ نے مسئلہ ایڈا ضروری ہے، اسی پہلیاں قوماں کو وعدہ لیا ہے۔ قرآن وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ اللہ نے اسی بنی اسرائیل کو بھی وعدہ لیا ہے، اللہ تو علاوہ کسے دیاں باتاں نہیں کرنیاں، ماں پیاں نال چنگا سلوک کرنا ہے، برادریاں تے یتیماں دا خیال کرنا ہے، تے اپنے مال نو غریب تے مسکین بندیاں تے بھی خرچ کرنا ہے۔ اور غریب تے جے خرچ کریے تے انعام کیے، پوچھو رب دے قرآن نو، حالے سورہ بقرہ ہی ہے جن دے وچ اللہ پاک نے مسکین دا مقام بیان کیتا ہے، مسکین دا رب نے اللہ مقام بنایا۔ گل سنیا جے، ادھر توجہ کرے آجے، غور کرے آجے، رب دا قرآن کہندا ہے مسکین نو ایک ٹائم دا کھانا تو کھوا دے، اللہ تینو روزے دا ثواب عطا کر دین گے۔ کیندا ثواب؟ سارے بولو، روزے دا ثواب، ایک ٹائم دا کھانا کسے مسکین نو کھوان دا۔ قرآن میں لکھے ہے، ایک نہیں دو مقام میں لکھے ہے۔ اللہ پاک فرماندے نے دنیا والے ہو تواڈے تے میں روزے فرض کر دیتے نے ایام معدودات، تے روزے رب نے گنتی دے دن فرض کر دیتے نے، او 29 یا 30 دن نے۔ فرمایا فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر وعلى الذين يطيقونه فدية طعام مسکین۔ ہر آیت پڑھاں گا جندے لفظ مسکین آئے گا، ذکر مسکین آئے گا، اللہ پاک فرماندے نے تواڈے جو کو مسافر ہوئے تے روزہ چھڈ دے، کو رکھے تے رکھ سکتا ہے، اگر چھڑنا چاہے تو اجازت ہے، بعد گنتی پوری کرے۔ اگر کوئی بیمار ہے روزہ چھڑ دے، جدو اللہ شفا دے پھر روزہ رکھ لے۔ یا اللہ میری جماعت دا ایک بزرگ ہے جڑا بالکل کمزور ہو چکے ہیں، ہڈیاں کمزور ہو گئی ہیں، بڑھاپے دے اس حصے نو پہنچ چکے ہے، اللہ نے روزہ تیرا بندہ برداشت نہیں کر سکتا۔ یا اللہ اے میرا ایک جماعتی، اللہ تیرا ایک بندہ ہے جڑا دائمی مریض ہے، بیماری دی شدت نہیں کہ روزہ برداشت نہیں کر سکتا، اللہ پاک فرماندے نے پھر او میرے کسے مسکین بندے نو ایک ٹائم دا، مسکین دا مقام سن قرآن وچوں، او میرے ایک مسکین بندے نو ایک ٹائم دا کھانا کھوا دے، میں روزے دا ثواب عطا کر دیاں گا۔ اے نہیں فرمایا بھی انہوں سحری افطاری کروائے، ہاں جی قرآن دا مسئلہ ہے ونڈ سن لو۔ اے نہیں فرمایا کہ انہوں صبح سحری کروائے تے رات میں افطاری بھی کروائے، اے الگ بات ہے کہ بڑی وڈی نیکی ہے، مگر حکم ہے کہ ایک ٹائم دا کھانا ہے مسکین نو روزے دے برابر۔ قرآن دی دوسری دلیل سورۃ المجادلہ 28 پارہ فرمایا اللہ دے قرآن نے جڑا بندہ اپنی بیوی نو ماں بہن کہہ لوے، مت ماری ہے نا کئیاں دی، ماں نو ماں نہیں آندے، جے دماغ پھر جائے جنانی نو ماں ستی جاندے، بہن نو بہن کہن نو تیار نہیں، دماغ پھریا پھر آئے میلی شاہ گشے کہہ بیٹھا، مولوی آندا ہے جا رب دا قرآن آندا ہے 60 نو کھوانا روٹی تیرا دماغ عقل ٹکانے آ جائے۔ تو شیخ القرآن فرماندے نے ایک جانے نے وہ انج کیتا، انہوں 60 دی روٹی پی گئی تے بندہ ماڑا سی نا، تے
تے جنانی تے انہوں کوڑ بڑی چاہ کئیاں دا بلڈ پریشر جنانیاں تے بڑا چڑھتا ہے۔ ایسے خبیث نے باہر کدے غصہ نہیں آندا، جنانی تے لتر چکیا سو ایویں ہی۔ ایک بے ایمان نے نا، کل دی خبر ہے، اس لانتی نے بیگم نو اینا ماریا، الہ آباد دی گل ہے، دور دی نہیں، اینا ماریا اس بچاری نو، کیوں ہوندا ہے؟ او بچاری موت نال کھیڑتی پی، اللہ جانے وہ بچاری بچی ہے کہ نہیں۔ محلے دے لوگاں نے آ کے اس ظالم کو اللہ دی بندی نو چھڑایا ہے۔ یار جے تیرا نہیں گزارا ہوندا تو طلاق دے کے پیکے ٹور دے، بد وقتہ جنانی نو مارنا ہے۔ دعا کرو اللہ عقل عطا کر دے۔ ایک کوئی دنائی نہیں دے جنانیاں نو مارنا۔ ایک سن لے، آج اپنی جنانی نو بلا وجہ ماریں گا تے کل نو تیری تھی کسے دی بیگم نہیں بننی، اور تیری تھی نہیں کدھرے جانی۔ اور شیخ القرآن فرما دینا جو 60 دی روٹی پہ گئی تے جنانی نو آندا ہن مڑ چھڑی پیو نو۔ مولی کول گیا، مولی آگیا 60 نو پھر کھوا لے، تیرا دماغ ہوتے ہی ہے، تیری عقل شریف والے ہوتے ہی ہے۔ تے رب دا قرآن ہے جڑا بندہ اپنی بیوی نو ماں بہن کہہ بوے، او کی کرے؟ او 2 مہینے آندے روزے رکھے یا ایک غلام آزاد کرے، ایڈا وڈا گناہ ہے؟ یا 2 مہینے آندے روزے رکھے یا ایک غلام آزاد کرے؟ کیونکہ اللہ دا قرآن ہے، انہیں اللہ دی حد توڑی ہے۔ اللہ بیوی بنائی، اللہ میری ماں ہے، نالے جھوٹ بولے، نالے رب دی حد توڑی ہے، نالے جھوٹ بولے سو۔ کیوں نہیں؟ جھوٹ ہے نا، بیوی نو ماں کہنا ثواب ہے، جھوٹ ہی ہے۔ اللہ نے 2 گناہ کیتے نے، ہونے 2 مہینے آندے روزے رکھے، رکھا پترا روزہ تیرا دماغ ٹھیک ہوئے، تے یا غلام آزاد کر۔ یا اللہ تیرا بندہ غلام بھی آزاد نہیں کر سکتا، یا اللہ تیرا بندہ 2 مہینے آندے روزے ہی نہیں رکھ سکتا۔ اللہ فرماندے نے پھر میں مسکین دا بڑا مقام بنایا، پھر میں غریب دا بڑا شان بنایا۔ اللہ گل تے ایندی ہے، تو ذکر مسکین دا فرما رہے ہیں۔ فرمایا اللہ پاک نے فَمَن لَّمْ يَجِدْ فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ مِن قبل یتماسا، بیوی دے بستر دے جان تو پہلے غلام آزاد کرے یا 2 مہینے اندے روزے رکھے۔ اللہ دوویں کم نہیں ہو سکتے۔ فرمایا فَمَن لَّمْ يَسْتَطِعْ فَإِطْعَامُ 60 مسکینا۔ فرمایا پھر میں اپنے غریب بندے اللہ بڑا مقام بڑا ہے۔ یا اللہ تیرے غریباں دا مقام کیے؟ فرمایا میرے 60 مسکین بندیاں نو اے کھانا کھوا دے تے میں 2 مہینے دے روزیاں دا ثواب عطا کر دیاں گا۔ ایک ٹائم دا کھانا غریب نو کھوا، رب دا قرآن کہندا ہے روزے جنہ ثواب ہے۔ تے میرے نبی نے فرمایا اللہ دی زمین تے بہترین گھر ہے جتے غریب دی روٹی پک دی ہے، اور تیری بیٹھک تیرے ڈیرے تیری دکان تو MP کھا جاندا ہے، MN کھا جاندا ہے، ناظم کھا جاندا ہے، افسر کھا جاندا ہے، اوے چودھری کھا جاندے نے، وڈیرے کھا جاندے نے۔ سجے کھبے نظر مار، تیرا کھانا کدے کسے غریب نو بھی ملے ہے کہ نہیں؟ کسے ماڑے نو بھی ملے ہے کہ نہیں؟ کدے غریب نو بھی تو دعوت پکا کے کھوائی ہے کہ نہیں؟ تے میرے آقا فرماندے نے اللہ دی زمین تے بہترین او گھر جتھوں غریب دا کھانا جاندا ہے، جتھے مسکین دیاں روٹیاں پک دیاں نے۔ نی میری ماں تے بہنوں تے بیٹیوں، او خوش نصیب بیبیاں نے جڑیاں
गरीबां दियां रोटियां भी पकांदियां ने, जड़ियां गरीब बच्चियां लई गरीब बंदियां लई खाना पकांदियां ने। और खाना खवाना ते डोडा अमल जग्गां दे पीर ने मदीने पाक अंदर ओए दूजा वाज ये कीता या अय्युहन्नासु अफ़युस सलाम व अतिमुत्ताम व अतिमुत्ताम। तू खाने खवाया कर, अल्लाह पाक तेनू जन्नत दा मेहमान बना देणगे। और सुन लो जग्गां दे पीर दा फरमान है, जा बुलुगुल मराम किताब ज़कात पढ़े, आमना दे लाल कायनात दे सरदार पैगंबर एक बारी बहार पैदा करनी जे मेरे और तुहाडे पीरो मुर्शद हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाने ने जड़ा इत्थे गरीबां नू खाने खवांदा ओए कदे किसे गरीब नू बिरयानी खवाया कर, और कदे किसे गरीब नू कढ़ाई खवाया कर यार, कदे किसे गरीब नू खाना खवा। ते मेरे आका फरमांदे ने अल्लाह जन्नत विच जान तो पहले मैदाने हशर विच इनू जन्नत दे फल ले आके पेश करनगे, या अल्लाह हाले तेरा बंदा जन्नत विच नहीं गया, अल्लाह तू अपने बंदे नू मैदाने हशर विच जन्नत दियां नेमतां दे रहा। आवाज आएगी मेरा यो बंदा है जड़ा मेरे गरीब बंदियां नू रोटी खवांदा रहा। आका नू पूछया गया आका मुकफ्फिरात क्या ने, जिंदे नाल गुनाह मिटदे ने, कफारा बनदे ने जड़े अमल। फरमाया उन्हें जो एक अमल है कि गरीबां नू खाना खवाया कर। की खवाया कर? गरीबां दी रोटी पका। यार एक गल मैं तुहाडे नाल दर्दे दिल होर कर जावां, आ जड़े कहंदे ने हजरत जी बड़ियां दुआवां मंगियां ने कबूल नहीं पियां हुंदियां, हजरत जी बड़ियां दुआवां करवाइयां ने कबूल नहीं हुंदियां, ते मैं तेनू मशवरा देना ओए सोहणिया अपनी बरादरी महल्ले दे गरीब बंदे जमा कर, गरीब ते माड़े बंदे जमा कर, जिवें अमीरां दियां रोटियां पका ले ए गरीब दी रोटी पका के उन्हां गरीबां नू प्रोटोकॉल नाल खाना खवा। मगर खाने ते तस्वीरां नहीं लैनियां। सानू एक ते मोबाइल लै डुबे, कोई किसी नू सूट भी देवे ते नाल ही फोटो। माजरत दे नाल हुण ते साडी फील्ड अंदर यकीन जानो सानू ते हुण उंज डर लगदा है, आ पूरी दुनिया ते गल फैला देंदा है। आ जड़ियां बीमारियां नाल चमड़ियां ने ऐ हुण ते मौलियां तो मियां डर लगदा है, किसे नू कोई साबण दी एक गाची भी देवे तो भी फोटो नेट ते चढ़िया हुंदा है हजरत जी दा। मैनू एक गल दसो, जिन्हों चीज दे के सैल्फी लेंदे हो, तस्वीर लेंदे हो, नेट ते चढ़ांदे हो, इन्नी को गल दसो उस गरीब दी जगह ते तू होंदे हो ते तेरे नाल की बीतदी? तैन नहीं पता गरीब मर जांदा है अंदरों। गरीब नू रात नू नींद नहीं आंदी, जिंदे राशन दे नाल तस्वीर लग जाए। मेरे शहर एक बंदा मालदार आया, मैनू आंदा हजरत जी कोई 100-150 बंदे नू राशन देना है, 7-8 बंदे तुसी दस दियो। मैं एक मस्जिद दा इमाम सी, एक होर नमाजी सी, अल्लाह वाले नेक सन। मेरे ज़हन विच हदीस सी कि तेरा खाना खान ते नेक खान। मैं 8-5-7 बंदियां नू मिलिया, उन्हें कहा हजरत जी जे उन्हें फोटो लेने ने ते भुख बर्दाश्त है, असी उत्थे नहीं जा सकते। एक बंदा रो पिया, हजरत मजबूरी भी बड़ी है, जे उत्थे तस्वीरां लगनियां ने ते मैं नहीं जा सकता। इस बीमारी तो बच जाओ। क्यों चाहते हो
کسی نو کوئی سوٹ دے کے کوئی رومال دے کے کوئی 2-4 ہزار دے کے کہ وہ تہاڈا نام لوے تہاڈی عزت کرے احترام کرے کیا تسی ایندے لئی دیتا ہے جس مالک لئی دیتا ہے تو بند کمریاں وچ بھی دے میں عرشاں والا رب اوتھے بھی ویکھ رہا ہے اس مالک دا کیمرہ ہماتن تیرے تے قائم ہے مشورہ دینا جنہ دیاں دعاواں قبول نہیں ہوندیاں بیماریاں بن گئیاں نے ایسیاں ڈاکٹراں نے حضرت جی تہاڈی فائل خالی ہے اس میں کچھ بھی نہیں ہے ساری رپورٹیں آپ کی کلیئر ہیں ایسے بندیاں نو میرا مشورہ ہے یتیم غریب بندے تلاش کرو تے کسے نو پتہ نہ لگے اونا دا کھانا پکا کے اونا وچ بہ کے اونا کول دعا کرو اے ازمایا نسخہ ہے اللہ دی قسم اللہ تیری فوراً دعا قبول فرما لین گے آؤ دوستو آخری 2 گلیں سن لو مسکین تے غریب دی عظمت بیان کراں اگلا جمعہ بھی لگ جائے گل پوری نہیں ہونی مگر جڑی گل میں ضروری دسنی ہے یہ تے مسکین دا شان تے مقام ہے جے غریب بندے مسکین نال پیار نہ کیتا تے انجام کی ہے میں تینوں 6 منٹ باقی نے انہاں 6 منٹاں دے اندر 2-3 آیتاں سنا دیاں توجہ نال سن لو اللہ پاک دا قرآن ہے سورۃ الحاقہ ہے 29 پارہ ہے اللہ فرماندے نے جنہاں نو اللہ پاک نے کھبے ہاتھ وچ نامہ مال دینا ہے جنہاں نو اللہ پاک نے قیامت نو کھبے ہاتھ وچ نامہ مال دینا ہے اے حبیبہ بادیو کوئی پتو تو آئے تے کوئی رنالے تو آئے قرب و جوار دے پنڈ چو اللہ دے مہمان آئے جے اللہ تواڈے تے راضی ہو جائے اے سورۃ الحاقہ جے ادھر ویکھو اے 29 پارہ جے جنہاں نو کھبے ہاتھ وچ رب نے نامہ مال دینا ہے انہاں دا ایک جرم ہے ولا یحض علی طعام المسکین ہن ترجمے تے غور کریا جے اے او بندے نے جنہاں ایک دوجے نو ترغیب نہیں دتی کہ یار آپا ماڑیاں نو کھانا کھوایا کریے اے نہیں فرمایا کہ غریب نو کھوایا نہیں ولا یحض علی طعام المسکین اے نہ ایک دوجے نو ترغیب کیوں نہیں دیتی بھئی یار آپا رل کے ماڑیاں نو راشن دئیے ماڑیاں دا خیال کریے ماڑیاں نو رعایت کریے ماڑیاں دا کھانا پکائیے اے نہ ترغیب نہیں دیتی ایک دوجے نو دعوت نہیں دیتی اللہ نے سزا دیتی ہے اج نامہ مال چک کے اللہ نے کھبے ہاتھ وچ پکڑا دیتا ہے ہن پتہ لگیا کہ کتنا اہم مسئلہ ہے جنتی جنت و جانمی جہنم اندر قرآن دا بڑا مشہور مقام ہے سورہ مدثر دی آیتاں نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین جنتی جنت و جہنمی جہنم اندر تے جنتی ایک دن جہنمیاں نو پوچھ رہے نے اے جہنمیاں جہنم وچ کیڑے جرماں دی وجہ تو آئے جے اے کہن گے پہلا جرم ہے لم نک من المصلین پہلا جرم ہے جہنم وچ آن دا پہلا ثواب ہے کہ نماز نہیں سا پڑھدے تے دوجا جرم ہے اسی ماڑیاں نو روٹی نہیں کھوائی کدے قرآن دا ایک اور مقام سورۃ الفجر جڑا نہ پتہ نہیں کاروبار کیوں بند ہو گیا پھر مولیاں پیرا فقیراں کول سنی بابی سارے پڑھدے پھردے جے قرآن نے بھی پوچھو کاروبار کیوں بند ہوندا ہے اللہ پاک دا قرآن فرمایا وا اما اذا مبتلاہ فقدر علی رزقہ اللہ نے جدو اسی کسی نو مصیبت وچ مبتلا کر دینے ہاں تے رزق بھی روک لینے ہاں رزق کون روکدا ہے
اچھا جنہاں کو رزق دی بندش دے توید لیندے جے او آپ بیٹھا تیرے 500 نو ڈکدا تے تیرا کاروبار کھول دیندا. واہ کیا منطق ہے یار، کیا فلسفہ ہے. فرمایا ام اذا مبتلاہ، کسے مصیبتیں کیوں پہ ہیں، فقدر علیہ رزقہ، نالے رزق بھی بند ہو گیا. فیقول رب اہانن، بندہ پتہ نہیں میرے رب نے کیوں مینوں مصیبتاں وچ پا دیتا ہے، کیوں میرے گاہ کٹ گئے نے، کیوں میرا کام ڈگ پیا ہے، کیوں میرا کاروبار مک گیا ہے، کیوں میری فصل ضائع ہو گئی ہے. اللہ فرماندے نے تیرے گناہ کلا بلا تکرمون الیتیم، تیرا پہلا جرم ہے تو یتیم دی عزت نہیں کرنا ہے. دوجا جرم ولا تحاضون علی طعام المسکین، تے تیرا دوجا جرم ہے کہ تو ایک دوجے نو ترغیب کیوں نہیں دے دے کہ ماڑیاں نو روٹی کھوایا کریے. کمیٹیاں پانا ہے، پیسے کٹھے کرنا ہے، تیری مارکیٹاں دے پیسے لگے نے کمیٹیاں یہ وہ، کچھ پیسے غریباں دی بھی جمع کرو، کچھ کمیٹیاں مسکیناں دے نام تے بھی پاؤ. برادری حلقہ احباب جماعت دوست احباب اندر تلاش کرو کپڑیاں دی کنوں لوڑ ہے، جوتے دی کنوں ضرورت ہے، راشن دی کنوں ضرورت ہے. اج خیال کریں گا قیامت نو عظمتاں پائیں گا، اور نہیں تے نمازیہ تیری نماز دا تے لگ جانی ہے، ہاں ہاں حاجیہ تیرا حج دا تے لگ جانا ہے، عالمہ تیرا علم دا تے لگ جانا ہے، ہاں ہاں اے سونے تیرا ذکر تے فکر دا تے لگ جانا ہے. جے کو غریب بھوک تو مر گیا، کو غریب ترس دا مر گیا، اج غریباں نو ٹھڈے مارنا ہے. رب دا قرآن تے آمنہ دے لال فرماندے نے غریباں نو سینے لگا لے، اللہ تینو اپنی رحمت دیاں جھولیاں وچ لے لین گے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.